یعقوب علیہ السلام اپنے پتروں کو چھڈ کے پیا میرے پتر یوسف نو کدائی لکھیا ہے متا کدائی کہ بوٹے نال روندا بیٹھا اگو پتر ہٹ کے آدن بابا اج کتھے یوسف آیا 40 سال دا عرصہ گزر گیا ہے کتھے رخسار رہ گئے یوسف دے کتھے گلزار رہ گئے کتھے رفتار تے کردار رہ گئی کتھے گفتار رہ گئی کتھے تیرا پیار رہ گیا نواں نواں کدائی کھڈ گئیں ہوا دے بکھریاں دے اندر حصے بکھرے ہو گئے ہیں کدائی تار گئی کدائی ہڈیاں گئیاں بھلا اتنا عرصے توڑی یوسف کدوں آیا تو اجر بھی یوسف دی گت پکائی بیٹھا ہے ہو سکتا ہے جی یوسف کریندا رہو تیری ہڈیاں نوں مرض لگ ونی ہے او تکوین من الحالکین یعنی یوسف کریندا پیو سے تے تیری جند ہوا ونی ہے چھوڑ دے اللہ دا نام آیا ہن کدوں آیا یوسف اج کتھے روتے یا 40 سال دا عرصہ گزر گیا اللہ اللہ مگر کمال ہے پتراں دی نظر زمین تے پیو دی نظر عرش برین تے اس واسطے پہ جواب پہ دیندا ہے یہ گل تہاڈی ٹھیک ہے کہ دنیا دے کئی خطے تے تا میرا پتر دی امید کائی نہیں مینوں بھی دنیا تے امید کوئی نہیں مینوں امید ہے تا کہندے نال ہے میں جدا اللہ دے دربار دھیان کرے نا اُتوں آواز آندی ہے میرے نال جوڑے نہیں پیا تے ہور کہے نال جوڑے نہیں پیا توڑے دنیا تے نام نشان بھی مٹ گیا ہے میرے پتر دا مگر اللہ دے دربار تا قطن بھی کوئی سوال نہیں آیا اس واسطے میرے پترو او میرے پوترے ہو او دوترے ہو پترو خیال کرو لا تیأسوا من روح اللہ میں بھاویں اس تو 80 سال در سائی گزر جاوے میں اپنے اللہ کو بے امید نہیں ہو سکتا